اور میری آواز سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز جس عنوان تے گفتگو کرن دی کوشش کرانگا وہ ہے کہ عزت اسلام دے اندر عزت اسلام دی تعلیمات دے مطابق زندگی گزارن دے اندر انسان سمجھدا ہے کہ کوئی دنیاوی لحاظ نال عہدہ حاصل کر لے، کوئی ڈگری مل جائے تو سمجھدا ہے کہ یہ دے اندر انہوں بڑی عزت حاصل ہو گئی۔ لیکن اس ساری دنیا دی حقیقت دے متعلق اللہ نے فرمایا ہے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، کہ دنیا دی زندگی ایک دھوکھے تے فریب دی زندگی، اور اس دنیا دے اندر جو انسان شہرت حاصل کرتا ہے، ایک بات ذہن چ رکھی ہوگی، عزت اور شہرت دے اندر فرق ہے۔ عزت اور شہرت دے اندر فرق ہے۔ شہرت ویکھی جائے فرعون دی بڑی، اپنے آپ اس شہرت دی بنیاد تے انا ربکم الاعلی کہہ رہے ہیں، لیکن رب العالمین نے او دے ساتھیاں سمیت انہوں دریا دے اندر غرق کر دیا۔ نمرود شہرت بڑی، سلطنت بڑی، حکومت بڑی، لیکن اللہ رب العالمین نے ایک مچھر دے ہتھوں انہوں ذلیل تے رسوا کر دیتا، اور اسی طرح ذلیل و رسوا ہو کے تڑپ تڑپ کے مر جاتا ہے۔ شہرت عمر بن حشام جنہوں عرب دے اندر ابو الحکم کیا جاتا ہے، لیکن اسلام دی دولت نہیں، انہوں ابو الجہل کیا جاتا ہے۔ ابو جہل اور اسلام دا دشمن ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم اور اہل اسلام نو دبان دیا کوششاں کردا ہے، لیکن ایک وقت آتا ہے جنگ بدر دے اندر چھوٹے چھوٹے عمر دے دو معاذ اور معوذ
انہاں دے ہتھوں زمین تے ٹھیر ہویا پیا ہے۔ اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ قد کنا ہوئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی تشہد دی حالت دے اندر بیٹھے ہوندے، عبداللہ بن مسعود کھڑے ہوندے تے پھر بھی ساڈے تو چھوٹے لگ دے، اتنا چھوٹا قد دے تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس ابو جہل دے سینے تے بہ کے دی گردن پہ کٹ دے نے۔ اے اپنے آپ نو مکے دا عرباں دا سردار کہندا ہے، لیکن ایدی سرداری جس دی انا دے اندر رہ کے انہیں اسلام دی دولت حاصل نہیں کی تھی، غزوہ بدر دے اندر ذلیل ہو کے مر گیا ہے۔ پھر جڑے ایدے آئے نے اس دی لاش بھی ہوتی چھڑ کے نس گئے تے بدر دے ایک کھو دے اندر اس بد بخت دے لاش نو سٹ دیتا جاندا ہے۔ ایک پاسے اے ابو جہل ہے جنہیں اسلام قبول نہیں کیتا، سردار ذلیل ہو کے مر گیا ہے۔ دوسرے پاسے ایدہ ماں دی طرفوں ایک پرا حشام بن عمر رضی اللہ تعالی عنہ اسلام قبول کر لیا۔ ایک ویلہ ایسا آیا اسلام دا سفیر بن کے، اور روم دا صوبہ یمن، عرب دے نا دو صوبے ایسے سن کہ جیڑیاں اس وقت دیاں سپر پاوراں دے ماتحت سن۔ یمن جیڑا ہے رومی سلطنت دے تحت، اور صوبہ شام جیڑا ہے فارسیاں دے زیر سایہ ہے۔ تے حضرت حشام بن عمر رضی اللہ تعالی عنہ یمن دی طرف اسلام دا پیغام لے کے چل پیندے نے، اسلام دا پیغام لے کے جا رہے نے۔ اونٹنیاں تے بیٹھے لمبا دور دراز دا سفر کر کے یمن دے اندر پہنچے، تے جیڑا یمن دا دار الخلاف ہے، جیڑا حکومت دا کارے، اس دروازے تے پہنچ جاندے نے۔ تے حالت اسی طرح دی سفر دی وجہ تو جیڑے کپڑے پائے نے او بھی مائلے ہو گئے نے، پسینے دی وجہ تو کپڑیاں تے داغ آ چکے نے۔ تے حضرت حشام جس وقت یمن دے گورنر ہاؤس تے پہنچ دے نے، دربار دروازے دے اتے حضرت حشام بن عمر آندے نے، اور تواڈے گورنر دے نال میں ملنا ملاقات واسطے آیا۔ حیران رہ جاندے نے، آندے نے کنڈا بندہ تڑلے دے نال کہہ رہا ہے کہ میں تواڈے حکمران نو ملنا ہے۔ کہن لگے ہو تسی کون ہو، کتھوں آئے ہو تے کیویں کر ملنا چاہندے ہو؟ حضرت حشام بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، اوے اسی مدینے چو آئے ہاں تے اسلام دا پیغام لے کے آئے ہاں، اسلام دا پیغام لے کے آئے ہاں۔ آندے نے نہیں تسی نہیں مل سکتے، تواڈی اے حالت نہیں ساڈے حکمران نو ملن دی۔ حضرت حشام فرماندے نے، اوے اتھے بحث پہ کر دے ہو، جاؤ اپنے گورنر نو جا کے کہہ دو مدینے تو اس طرح
آدمی آئے نے تے تہاڈوں ملاقات کرن واسطے آئے. درباریاں نے جا کے پیغام دیتا کہ مدینے چو اس طرح آدمی آئے نے تے تواڈے نال ملاقات واسطے آئے نے. اپنے تخت تے بیٹھا دل کمب جاندا ہے, ہل جاندا ہے, آندا بلاؤ انہاں نو. ہشام بن عمر رضی اللہ تعالی عنہ کھڑے نے دروازے تے آن والا کہندا ہے جی تانوں اجازت ہے. حضرت ہشام رضی اللہ تعالی عنہ نو نال کہن لگے ہشام گل اس طرح کہ اے جڑی تواڈی حالت ہے اے ساڈے گورنر نو ملن دے شیان شان نہیں. لباس لے کے آئے کہن لگے اے لباس پا لو. حضرت ہشام فرماندے نے اے لباس میں نہیں پا سکدا جس لباس نال میں ساری کائنات دے بادشاہ نال ملاقاتاں کرنا اسے لباس نال ملاقات کرانگا. دل ماندا جے ٹھیک ہے, نہیں تے چلے جانے ہیں. تہاڈی مہربانی ہے. ترلے منتاں پہ کر دینے آندے نہیں. اج ساڈا مسلمان کی آندا ہے چنگا لباس ہوئی او دے اندر عزت ہے. او یا ویکھ لے غیر مسلم نہیں تے کمب دینے پہ اسلام دے نام لیوا لوگاں تو پہ کمب دینے. حضرت ہشام فرماندے نے میں اس لباس دے نال جاواں گا جس لباس نال میں اپنے رب دے حضور حاضر ہونا. حضرت ہشام رضی اللہ تعالیٰ عنہ دا بھی مطالبہ تسلیم کر لیا جاندا ہے. حضرت ہشام دے واسطے ایک بہترین کوڑا پیش کر دیتا جاندا ہے. حضرت ہشام فرماندے نے میں اپنی اسے اونٹنی تے جاواں گا جیڑی اونٹنی تو میں مدینے تو شام دے یمن دے اندر آیا. حضرت ہشام ٹھاٹھ باٹھ نل اونٹنی تے سوار ہو کے اپنے اس لباس دے نال گورنر ہاؤس تے پہنچ جاندے نے. تے گورنر ہاؤس جیڑی پارک بنی ہے گراسی ہال ہے. حضرت ہشام ہوتے اپنی اونٹنی نو چھڑ دیندے نے. او اونٹنی اس پارک دے اندر چگن لگ پیندی ہے. حضرت ہشام رضی اللہ تعالی عنہ اس روم دے اندر پہنچ جاندے نے کہ جس جگہ تے اس وقت دا گورنر بیٹھا ہے انج سامنے تخت تے بیٹھا ہے تے کارپیٹ وچھیا کلین وچھیا. میں بات تاریخاں دیاں کتاباں دی ورگردانی اندر پڑھیا کہ اس قدر نرم ہے کہ پیر ٹخنے تک اس کلین دے اندر پیا گھس جاندا ہے. اس کلین دے اندر جا رہا ہے. اتنا نرم کارپیٹ کلین وچھیا ہے. حضرت ہشام نے انج اپنی تلوار کڈی. اس تلوار دی نوک دے نال اس کلین نو چیر دے جا رہے نے, کٹ دے جا رہے نے. تے جا کے گورنر دے سامنے صوفے تے جو اس وقت دے مطابق بیٹھن دی نشست تے او دے اتے بیٹھ جاندے نے. تے حضرت ہشام بن عمر رضی اللہ تعالی عنہ اے ویکھ دے چپ کر کے بیٹھ جاندے نے. اے گورنر پوچھدا کون ہے, تیرا نام کی ہے تے کیویں آیا ہے؟ حضرت ہشام فرماندے نے میرا نام ہشام بن عمر رضی اللہ تعالی عنہ. حضرت ہشام رضی اللہ تعالی عنہ فرماندے نے او کالے کپڑے تو کیوں پائے نے؟ اے تیرا جیڑا کمرہ گورنر ہاؤس ہے اے دے جیڑا
جڑا پردے لٹکے نے اے بھی کالے رنگ دے کیوں نے آندا شام تسا مسلماناں نے اے ساڈا کچھ علاقہ کھولے ہے تے میں اس دی سوگ دی اندر اے کالے کپڑے تے کالے پردے لٹکائے نے تے جدوں تک میں او تواڈے تو اپنا علاقہ آزاد نہیں کروا لیندا ادوں تک میں کالے کپڑے اپنے تبدیل نہیں کرانگا اے سوگ دی علامت اے ساڈے سوگ دی علامت کالے کپڑے تے کالے پردے نے میں انہاں نوں نہیں اتاراں گا تے حضرت شام فرماندے نے ہس پیندے نے تے فرماندے نے او تو آنا میں اونی دیر تک کالے کپڑے نہیں اتاراں گا جنی دیر تک میں اے اپنا علاقہ مسلمانہ تو واپس نہیں لے لواں گا اور سن لے ایک ویلا ایسا بھی آئے گا اور او ویلا آن والی اے جیڑے تختے تو بیٹھے اے جیڑے گورنر ہوتے تو بیٹھے اے تے بھی اسی موجود ہوانگے اے ویکھ لے حضرت شام بن عمر رضی اللہ تعالی عنہ اسلام دے اندر اللہ نے عزت رکھی ہے اسلام دے اندر اللہ نے جرت رکھی ہے حضرت شام بن عمر رضی اللہ تعالی عنہ اس قدر اسلام نے جرت عطا فرما دیتی ہے حکومت بھی یمن دے اور سپر پاور نو للکار دینے پیتے سامنے بے کے پہ للکار دینے آج ویکھ لو ساڈے حکمران جدو جاندے نے وہ اگلے انہاں دیاں جُتیاں لوا لیندے نے کپڑے لوا کے انہاں دیاں تلاشیاں لے لیندے نے اور جدو اسلام نال غداری کیتی جائے اسلام دا جیڑا اسلام دی تعلیمات نو اپنے تو دور کر دیتا جائے اسلامی تعلیمات تو جدو انسان دا دل خالی ہو جائے اللہ اس نو ذلیل تے رسوا کر دیا نے اج دے دور دے اندر ویکھ لو مسلمان تعداد دے لحاظ نال بھی تھوڑے نے اسلامی ملکت جڑے نے اسلامی ممالک بھی بڑے نے تعداد دے لحاظ نال بھی بہت زیادہ ہے اگر کافران دے کول طاقت فوج دی ہے اسلام دے کول بھی طاقت فوج دی ہے وے اگر انہاں دے کول اسلحہ ہے اسلام دے کول بھی اسلحہ موجود ہے اگر انہاں کول مال و دولت موجود نے اسلام دے حکمراناں دے کول بھی وافر مقدار نال مال و دولت موجود ہے ایٹم بمب انہاں کول ہے ایٹم بمب ساڈے کول بھی ہے انہاں دے کول بھی آرمی موجود ہے ساڈے کول بھی دنیا دی بہترین آرمی موجود ہے لیکن وجہ کی ہے کہ اسلام دے منن والے آج در در تے پریشان نے آج مسلمان مرعوب ہو چکے نے کدھرے فلسطین دے اندر مسلماناں نو مار پہ رہی ہے کدھرے کشمیر دے اندر مسلماناں نو مار پہ رہی ہے کدھرے اپنے وطن عزیز دے اندر مسلمان پریشانیاں تو دو چار نے کدھرے کسے دا روب تاری ہے کدھے کسے دا روب تاری ہے وہ دی وجہ اے وے کہ اسا اسلام نال غداری کیتے ساڈے حکمراناں نے اسلام نال غداری کر دیتی تے اللہ نے غیر مسلمان دا روب انہاں تے مسلط کر دیتا ہے جبکہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نصرت بالرعب اللہ نے میری مدد روب دے نال کیتی ہے اسلام دیاں فوجاں کئی میلاں دے مسافت تے ہون تے اللہ کفر دے لرزہ تاری پیدا کر دیندے نے اللہ کفر دے اتے روب تاری کر دیندے نے ویکھ لے عزت اسلام دے اندر اللہ نے عزت رکھی ہے تے اسلام دے اندر رکھی ہے حضرت شام بن عمر رضی اللہ تعالی عنہ نہ تے کوئی عہدے دار نے نہ کوئی نال فوج دی جمعیت حضرت شام بن عمر یمن دے اندر اس وقت دے سپر پاور روم نو للکار دینے پہ انہاں دے گورنر ہاؤس دے اندر بہ کے تے للکار رہنے آندے نے او گل سن لے تو کہہ رہے ہیں کہ اساں نے مسلماناں دے کولو اپنے علاقے آزاد کروانے نے
اساں جس تخت تے تو بیٹھا تیرے کولوں اے ویکھو لینا ہے ایک ویلا آئے گا اے یمن بھی اہل اسلام دے قبضے دے اندر ہوئے گا اے یمن بھی اسلام دے زیرہ سایہ آ جائے گا تے اے کہن لگا یا گورنر جڑے نے پڑھے لکھے تو اس وقت دے ہوندے ہی نے تے آکھن لگا گل اے وے او تسی نہیں ہو گے آندا تو کیویں آنا کہ او تسی نہیں آندا میں اپنی مذہبی کتاباں دے اندر پڑھیا کہ جڑے اس یمن نو فتح کرن گے انہاں دے دن گھوڑیاں دیاں پشتاں دے اتے سوار ہو کے گزرن گے انہاں دیاں سواریاں گھوڑیاں دے اتے جہاد کر دیا ہون گیا او دناں نو گھوڑیاں دے اتے بہ کے تے جہاد کر دیا نے تے راتاں انہاں دیاں مسلح دے اتے گزر دیا نے او راتاں نو اپنے رب دے عبادت کر دے نے او راتاں نو مسلیاں تے قیام کر دے نے تے ہاتھ بن کے اپنے رب دے اگے قیدی بن کے کھڑے ہو جاندے نے آ ویکھ لے اسلام اہل اسلام دیاں خوبیاں اللہ رب العالمین نے جیڑیاں قرآن دے اندر بیان فرمایا تورات زبور انجیل دے اندر بیان فرمایا انہاں خوبیاں نو اللہ رب العالمین نے بیان فرمایا تے اہل اسلام جنہاں نے انہاں خوبیاں نو اپنایا جنہاں نے دین دی سر بلندی دے واسطے جہاد نو بلند کیتا نعرہ جہاد لگایا تے میدان دے اندر کفار دے نال اسلام دی سر بلندی دی خاطر لڑ دے رہے تے راتاں نو اپنے رب دے حضور کھڑے ہو جایا کر دے اگر چاہندے ہو کہ اللہ عزتاں دے نال ہم کنار فرما دے اگر چاہندے ہو کہ اللہ تو انو عزت عطا فرما دے اگر چاہندے ہو کہ اللہ تو آڈے زبان دے اندر رو پیدا فرما دے اگر تو سے چاہندے ہو کہ اللہ رب العالمین تو انو عزتاں دے نال ہم کنار فرما دے پھر راتاں نو کھڑا ہویا کر اسلام دی تعلیمات تے عمل کریا کر والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا و مقاما اللہ رب العالمین اپنے بندیاں دیاں خوبیاں پہ بیان فرما دینے اپنے عزت دار بندیاں دیاں خوبیاں تے صفتاں بیان فرما رہے نے اللہ فرما دینے والذین یبیتون لربہم سجدا و قیاما وہ اپنی راتاں نو گزار دینے تے اپنے رب دے سامنے سجدیاں دی حالت دے اندر گزار دینے انہاں دیاں راتاں بیت دیاں نے تے اپنے رب دے اگے کھڑے ہو کے تے گزر دیاں نے والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا و مقاما تے نال نال اپنے رب دے اگے دعا کر دینے اے ساڈے رب ساڈے تو جہنم دا عذاب دور کر دے اللہ ساڈے تو جہنم دی اگ نو دور کر دے اللہ جہنم تو سانو بچا لے ان عذابها کان غراما بے شک جیڑا تیرا عذاب اور رسوا کرنا والا ہے اللہ تیرے جہنم دا عذاب بندیاں نو ذلیل کرنا والا ہے ویکھ لو اللہ نے عزت رکھی ہے تے اسلام دے اندر رکھی ہے اللہ نے عزت بیان پر اللہ نے عزت عطا فرمائی ہے انہاں لوگاں نو عطا فرمائی ہے جڑے اپنی زندگیاں اسلام دی تعلیمات دے مطابق گزار دے نے تے اپنے رب دے سامنے کھڑے ہوندے نے کدی قیام دی حالت
حالت دے اندر کدی رکوع دی حالت دے اندر کدی سجدیاں دی حالت دے اندر کھڑے ہوندے نے اپنے رب دے حضور کھڑے ہویا کر واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی سونے سوچے رب اگے رونے دی سونے سچے رب اگے رونے دی میں صدقے اے سر لانے تو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو اپنے رب دے حضور کھڑا ہو کے نماز پڑھیا کر راتاں نو اٹھ کے اپنے رب نو منایا کر تے دعا کریا کر والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اللہ ساڈے تو جہنم دے عذاب نو دور کر دے اللہ تیری جہنم دا عذاب جیڑا بڑا رسوا کون ہے اللہ اے تے ذلیل کرنا والا ہے دعا فرماؤ اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ فرما لے اور مولانا نے بڑی پیاری گل کہتے اندر صد افسوس جو سڑ بل اکھیاں صد افسوس جو سڑ بل اکھیاں کھانے باہر آیا دنیا تے جو ایک وال نہ سیندیاں اوتھے لاٹاں بر لائیا اکھ دا وال پہ جائے نا اکھ دے اندر تے بندہ پریشان ہو جاندہ ہے بے چین ہو جاندہ ہے پریشان ہو کے او دا سکون ختم ہو جاندہ ہے تے جھیڑیاں اکھیاں رب دیاں نافرمانیاں کر کے رب دیاں دن رات بغاوتاں کرن والیاں او کیڑیاں اکھیاں جھیڑیاں اکھیاں لوگاں دیاں عزتاں نو داغدار کر دیاں نے او نوجواناں کیڑیاں اکھیاں جھیڑیاں اکھیاں لوگاں دیاں بہو بیٹیاں نو تک دیاں نے کیڑیاں اکھیاں جھیڑیاں اکھیاں فوج قسم دیاں موویاں ویکھ دیاں نہیں ہٹ دیاں کیڑیاں اکھیاں جھیڑیاں موبائل دے اتے بے حیائی دے مناظر تک دیاں نہیں تھک دیاں کیڑیاں اکھیاں جھیڑیاں بے حیائی تے بے حیائی نو تکن والیاں اکھیاں فرماندے نے صد افسوس جو سڑ بل اکھیاں کھانے باہر آیا دنیا تے جو ایک وال نہ سیندیاں اوتھے لاٹاں بر لائیا کن صد افسوس جو کن عجائب تے سن دے راگ رنگیلے کیڑے کن جھڑے سوچا جڑے اے بے حیائی دیاں آوازاں سن دیاں نہیں رج دیاں آندہ اے جی اے موسیقی روح دی غذا ہے اے موسیقی سن دیاں نہیں رج دیا جڑے کن گب گیبتا سن دیاں نہیں رج دے آندے نے صد افسوس جو کن عجائب سن دے نہیں راگ رنگیلے اس آتش وچ کڈن لاٹاں آیا مندے لے نازک بدن مخالف کھانا نازک بدن مخالف کھانا کیوں کر اوتھے سیندہ ہائے ہائے غسلین تے تھور حمیمو کیوں کر اوتھے سیندہ یہ تے دنیا تے روست بروستے لگا طرح طرح دے کھانے کھانتے لگا تے جناب کدی آندہ میں اپنی طبیعت دے خلاف کھانا کھا لواں میری طبیعت بگڑ جاندی ہے میرا پیٹ خراب ہو جاندہ ہے تے جھیڑے دنیا دے اتے رہ کے لوگاں دا نہ حق مال قبض کری آندے نے لوگاں دا نہ حق مال کھائی آندے نے آندے نے کہ اس جہنم دے اندر غسلین تے تھور حمیم اینو کھان
واسطے دے دیتا جائے گا اندے نے نازک بدن مخالف کھانا ہائے ہائے غسلین تے تھور حمیمو کیوں کر اوتے سیندہ تے اندے نے فکر کرو نہ ڈرو خدا تھی فکر کرو نہ ڈرو خدا تھی تے منگو نت دعائی مولا اپنے فضل کرم تھی دوزخ نہ دکھائی والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا ومقاما حضرت شام بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے گورنر سن لے او اسی لوگیاں جنہاں دے دن گزر دے نے تے کوڑیاں دیاں پشتاں تے سوار ہو کے تے میدان جہاد دے اندر گزر دے نے راتاں گزر دیاں نے تے مسلح تے کھڑے ہو کے تے گزر دیاں نے اللہ رب العالمین نے اسلام دے وجہ تو عزتاں عطا فرما دتیاں نے ویلا شام اللہ نے عزت عطا فرما دیتے دشمن دے اتے روب تارے کر دیتا ہے دے انہاں دائی پرا ابو جہل ذلیل ہو کے تے میدان بدر دے اندر تڑپ دا مر جاندا ہے اور رب العالمین دا وے اعلان ہے اللہ فرما دینے قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر اللہ فرمان دینے کہ ساریاں عزتاں دا مالک تے کون بول دے نہیں شک پہ گیا جی ساریاں عزتاں دا مالک تے اکو اللہ اللہ جنوں چاہے تے عزت عطا فرما دے وے جنوں چاہے تے ذلیل کر دے وے انہوں کوئی پوچھن والا ہر چیز تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر دکھلا دینا جے مقصد ہووے ہاتھی نو مارنے دا او دی سنڈ تے کیڑے لڑا دینا بلا ہاتھی تے کیڑے دے کے نسبت وہ اپنی قدرت تو اپنی قدرت دے کرشمے پورے کر دکھا دینا اپنا کافر کعبے نو ٹان آیا نا گورنر اندر اپنا روب لے کے آیا اپنے لشکر نو لے کے تے آیا اندر آج مکے دی میں اٹھ دے نال اٹھ وجہ دینی ہے اٹھ دے نال اٹھ وجہ کے رکھ دینی ہے ابرا کافر جو کعبے نو ٹان آیا ابا بھیلا نو حکم سنا دینا او اپنی چنجان چو کنکر دیگ دینے تو اونا دے بمب بنا دینا جس دریا چ فرعون نو غرق کیتا جس دریا وچ فرعون نو غرق کیتا اس دریا چ موسیٰ لگا دینا کون ہے عزتاں دا مالک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر
اللہ نے عزتاں رکھیاں نے تے اسلام دے اندر رکھیاں نے اونا سپارہ ٹھائیاں نکل آیا سورت دا نام سورہ منافقون اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے رب دا قرآن نازل ہو رہے ہیں اللہ فرماندے نے یقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز من الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام ایک سفر تو واپس پہ آوندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بھی واپس آ رہے نے تے توڑا تمدیاں آ رہی نے تے امندہ ایک منافق ہے عبداللہ بن ابی منافقان دا سردار ہے او دے تے توڑ پئی تے چاڑ کے تے نفرت دے انداز نال کہن لگا کہ اساں مدینے چو جا کے انہوں نعوذ باللہ استغفر اللہ جا کے تے ذلیل تے رسوا کر کے مدینے چو کٹ دینا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ایک پروانہ انہیں ایدیاں گلاں سن لیا تے جا کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دینے کہ اللہ دے پاک نبی جی عبداللہ بن ابی منافق ذلیل اس طرح دیاں گلاں پہ کر دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عبداللہ بن ابی نو بلاؤ عبداللہ بن ابی نو بلایا جاندہ تے پوچھیا جاندہ او پیران تے مکر جاندہ آندہ اللہ دی قسم میں گل کئی ہوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام اے دی گل سن کے خاموش ہو گیا اس بدبخت نو کی پتہ کہ اللہ پاک نبی نو ساری خبر دے دیں گے پاک پیغمبر علیہ السلام مدینہ طیبہ پہنچ جاندے ہیں ادھر جبریل قرآن لے کے تے آ جاندے ہیں اللہ فرماندے ہیں یقولون لئن رجعنا الى المدینہ لیخرجن الاعز منها الاذل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون میرے پاک پیغمبر علیہ السلام جی تو آڈا پروانہ سچ کہہ رہے ہیں اے بدبخت منافق اے کہہ رہے سن کے اسی مدینے دے اندر جا کے تے مسلمانوں نعوذ باللہ اہل اسلام نو استغفر اللہ معاذ اللہ ذلیل کر کے تے کٹ دے وانگے تے اے میرے پیارے پیغمبر جی رہندی دنیا تک اعلان کر کے سنا دے ہو وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ عزت تے اللہ دے واسطے وے عزت تے او دے رسول دے عزت وَلِلْمُؤْمِنِينَ اور اللہ دے اور دے رسول دے نال عزت تے مومنہ دے عزت عزتدار نے تے او لوگ عزتدار نے جیڑے مومن نے ایمان والے نے عزتدار نے تے او لوگ عزتدار نے جیڑے اپنی زندگی نو گزار دینے تے اسلام دے مطابق گزار دینے اپنی زندگیاں نو گزار دینے تے اسلام دے تعلیمات دے مطابق گزار دینے اور آؤ نا میرے ساتھیو کنا چیزاں دے اندر اسی عزتاں پہلا بدے پھرنے اسی سمجھنے کہ بینک بیلنس پر گئے تے عزت مل جائے گے دنیا دا جاہو جلال مل گیا تے عزت مل جائے گے نانا میرے سجنہ تے ساتھیا اللہ رب العالمین نے عزت رکھی ہے وَلِلْمُؤْمِنِينَ انہا لوگاں دے واسطے عزت جیڑے مومن نے اپنے رب نو منان والے اپنے رب دے سامنے ہاڑے پیان والے اے دنیا جی میں تباہ ہو جانے والی ہے اس دنیا دا ہر منصب بھی ایسے طرح ختم ہو کے رہ جائے گا اگر
عزت ہے تے اسے بندے دی عزت ہے جیڑا اسلام دے مطابق زندگی گزار دائے، اسلام دی تعلیمات دے مطابق زندگی گزار دے۔ ایک دن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جا رہا نے ایک مقام تے جا کے تے زارو کے تار رون لگ پیندے نے، نال دے ساتھی پوچھ دینے عمر رون دیاں وجہ کی نے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان دینے او میرے ساتھیوں اے او جگہ جس جگہ تے میں اونٹ چرایا کردہ سا تے میرا باپ بڑا سخت مزاج دے سن تے او میرے ابو منو ماریا کر دے تے کیا کر دے عمر تینوں اونٹ ڈنگر چارن دے وے جاج کوئی نہیں کہ کیسے طرح جانورانو چران ہے۔ حضرت عمر فرماندے نے اے میرے ساتھیو میں او عمر سان کہ جنو جانور جدے کولو چرائے نہیں سن جان دے جیڑا ڈنگرانو سنبھالنا جدے کولو مشکل سے تے میرا باپ منو مارے کردہ۔ اج اسلام دی وجہ تو اللہ نے عمر نو او عزت عطا فرما دیتی ہے کہ اللہ نے عمر نو حکمران بنا دیتا ہے، عمر نو اللہ نے امیر المومنین بنا دیتا ہے، اللہ نے 24 لاکھ مربع میل تا عمر نو حکمران بنا دیتا ہے۔ آوے اللہ نے عزتاں رکھیاں نے تے اسلام دے اندر رکھیاں نے، عزت تے انہاں لوگاں دی عزت ہے جنہ اسلام دے مطابق زندگی گزارے۔ ہن اوہی عمر بول دے زمین تے نے اللہ عمر دے رائے نو قرآن بنا کے تے نازل فرما دیندے نے او بلال جیڑا غلامیاں دیاں زندگیاں گزارن والا مکے دے اندر مکے دے پہاڑاں دے اتے بکریاں چران والا جدو میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دا کلمہ پڑھ لے ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے مرید بن گیا کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا نے تے ایک دن کعبے دے اندر چلے جاندے نے تے ویکھیا بت پہ ٹنگے نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ انہاں بتاں دے اتے تھک پہ سٹ دے نے تے آندے کی نے او تسی بھی رسوا ہو تے جیڑے توانو پوجن والے منن والے نے ایک وقت آئے گا اللہ انہاں نو بھی رسوا کر دیں گے تے اللہ اسلام نو عزتاں عطا فرما دیں گے تے پیچھے کچھ نہ مکے دے قریشی اے کافر بھی سوندے نے پہ تے امیہ دے غلام حضرت بلال نے جا کے امیہ نو کہہ دیندے نے اے امیہ تو اسلام دیاں بڑیاں دشمنیاں کرنا ہے تے تیرا او غلام بلال انہیں بھی اسلام نو قبول کر لے آئے حضرت بلال نو بلاندہ آندہ بلال منو پتہ چلیا تو کلمہ پڑھ کے تے مسلمان بن گئے ہیں حضرت بلال پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اس امیہ بدبخت نو گسا چڑھ جاندا ہے حضرت بلال نو ڈانگا پیا مار دائے حضرت بلال پڑھ دینے اللہ احد اللہ احد اے دیاں جی میں زور نال ڈانگا وج دیاں نے او میں بلال زور نال اللہ احد دے ترانے پہ پڑھ دینے اے بدبخت گنڈیاں نو بلا لیندہ آندہ بلال دیاں پیر رس پیران دے اندر رسیاں پالو انہا مکے دیاں پتھریلی زمینان دے اتے کسیٹنا شروع کر دیو حضرت بلال نو انجب کسیٹ دینے پہ تے حضرت بلال احد احد دے ترانے پہ پڑھ دینے اے بدبخت دے اجے بھی دل دے اندر سکون نہیں ہوندہ حضرت بلال نو تپ دیاں ریتان تے لٹا کے سینے دے اتے پاری پتھر رکھ دیندہ حضرت بلال
بلال احد احد پہ پڑھ دینے حضرت ابو بکر صدیق کولوں دے گزر دینے فرمان دینے اے بلال پاک نبی کہہ رہے اے بلال احد ہولی کہہ لیا کر تینوں جو انیاں تکلیفاں پہنچان دینے احد ہولی کہہ لیا کر حضرت بلال فرمان دینے ابو بکر اللہ دی قسم منو آہستہ کہن دے اندر مزہ ہی نہیں ہوندہ میں جی میں احد احد بلند کہنا منو اومی مزہ ہوندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے حالت وے کے حضرت بلال نو امیہ دے کولو اے 21 تولے سونے دے عوض دے ایک غلام دے عوض خرید کے آزاد کر دیں دینے پھر اوہی بلال نے بدر دے اندر امیہ نو تلوار دیاں نوکان دے دے کے بدر دے میدان دے اندر رسوا کر کے جہنم واصل کر دیتا جاندہ ہے او بلال جیڑے مکے دیاں گلیاں دے اندر بکریاں چران والا او بلال جیڑا مکے دے اندر غلامیاں دیاں زندگیاں گزارن والا اسلام دی مطابق اپنی زندگی نو اپنا لے ہے اللہ رب العالمین نے عزتاں عطا فرما دیتیاں نے اللہ رب العالمین نے وقار عطا فرما دیتا ہے مکہ فتح ہویا نا پاک نبی فرمان دے نے بلال خانہ کعبہ دی چھت تے چڑھ جا حضرت بلال خانہ کعبہ دے چھت تے چڑھ گیا او گلیاں جنہ گلیاں دے اندر اللہ دا نام بلند کرن دے وادی وجہ تو بلال نو انہ گلیاں دے اندر کسیٹیا جاندہ سی او گلیاں سامنے نے تے بلال کیا رہنے اللہ اکبر اللہ اکبر جدو اسلام نو آپ تسلیم کر لیا اسلام لے آئے نے اللہ نے اینی عزتاں عطا فرما دیتیاں مؤذن مصطفیٰ بن جاندے نے بلال میں معراج سے گیا جنت دے اندر تیریاں جتیاں دیاں آوازاں پہ آوندیاں نے حضرت بلال فرماندے نے اللہ دے نبی جی میں جدوں میں وضو کرنا میں وضو دے 2 نفل پڑھنا وا آویغ لے چل دا زمین تے وے جتیاں دے کھڑاگ جنتاں چجا رہا نے اللہ نے عزت رکھی ہے تے اسلام دے اندر رکھی ہے اللہ نے عزت رکھی ہے تے اسلام دے تعلیمات دے اندر رکھی ہے دعا ہے کہ اللہ منو تو آنو میں اسلام دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے اللہ ساڑیاں کوتاہیاں کمزوریاں تو درگزر فرمائے اور اسلام دے مطابق سانو اپنی زندگی دے دن رات گزارن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب